بسم اللہ الرحمن الرحیم الصلاة والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک واصحابک یا نور اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا نور اللہ۔ آج کا جو میرا موضوع ہے وہ بھی نماز کے بارے میں احادیث شریف ہیں۔ 14 احادیث شریف انشاءاللہ آپ کے سامنے پیش کروں گا نماز کے بارے میں۔ جو لوگ گھروں میں نماز پڑھ لیتے ہیں ان کے بارے میں بھی احادیث شریف انشاءاللہ آئیں گے۔ تو شاعر کہتا ہے خالق نے کیا بنائی ہے نماز، نور نظر نماز، اندھیر تھا جہاں میں نہ ہوتی اگر نماز، پڑھتے ہیں خوف حق سے جو با چشم تر نماز، ان کے لیے بجھائے گی نار سکر نماز، سوئیں گے قبر میں وہی بے خوف جو یہاں پڑھتے ہیں نیند چھوڑ کر وقت سحر نماز۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، شاعر نے سمجھایا ہے، فرمایا کہ جڑی نماز ہے، نماز بندہ پڑھے گا، نماز بندہ پڑھے گا او قسمت والا ہے تے قبر دے اندر جس ویلے بندے نو رکھیا جانا ہے اونوں کوئی خوف نہیں ہوئے گا، کوئی پریشانی نہیں ہوئے گی، آرام دی نیند سوے گا۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ سے روایت ہے، ایک شخص نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم سے فرمایا، آقا علیہ السلام کی خدمت میں حاضر ہوا اور فرمایا حاضر ہوا، پوچھا سب سے عمل کے متعلق پوچھا۔ آقا علیہ السلام نے فرمایا نماز، پھر فرمایا پوچھا، پھر فرمایا نماز، پھر فرمایا پوچھا، فرمایا پھر نماز، فرمایا 3 مرتبہ اس کے سوال کے جواب میں آقا علیہ السلام نے فرمایا نماز نماز۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے تینوں واری کوئی جواب انہیں فرمایا نماز نماز، پھر چوتھی واری فرمایا اللہ کی راہ میں جہاد، فرمایا کان الجہاد فی سبیل اللہ۔ پہلے فرمایا مینوں سب تو وڈا عمل دسیا جاوے، بیان فرمایا جاوے۔ آقا علیہ السلام دی خدمت وچ حاضر ہویا، فرمایا پوچھیا بڑا عمل کیڑا ہے، وڈا عمل کیڑا ہے، فرمایا نماز، پھر پوچھیا فرمایا نماز، پھر پوچھیا فرمایا نماز، 3 واری نبی پاک علیہ السلام نے فرمایا نماز نماز، پھر فرمایا چوتھی واری نبی پاک علیہ السلام نے اللہ دی راہ وچ جہاد۔ میرے مسلمان بھائیو توجہ کرو، کشمیر، فلسطین، برما اور نہ جانے کتے کتے ملکاں دے اندر مسلماناں تے ظلم و ستم ہو رہے نے، نوجواناں نو شہید کیتا جا رہا ہے، بچیاں نو شہید کیتا جا رہا ہے، میرے مسلمان بھائیو مسلمان بزرگاں نو شہید کیتا جا رہا ہے، سانو مدد دے واسطے پکار رہے نے، مسلمان جہاد دے نام تو ہی ڈر جاندا ہے، حالانکہ مسلمان کتنی قوم بہادر قوم، صحابہ کرام رضی اللہ عنہم زندگیاں پڑھو، نبی پاک علیہ السلام دی آل دی قربانی، حضرت امام حسین رضی اللہ عنہ نے کیسی عظیم قربانی دیتی، فرمایا جہاد مسلمان سانو پکار رہے نے، ساڈے مسلمان ساڈی مدد کرن۔ میرے مسلمان بھائیو حضرت کعب بن عجرہ رضی اللہ عنہ سے روایت ہے، پہلی روایت، فرمایا
الترغیب والترغیب دے اندر موجود سی۔ امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی نے اپنی کتاب دے اندر لکھی، فرمایا اے روایت طبرانی شریف دے اندر ہے، الترغیب والترغیب دے اندر موجود ہے۔ حضرت کعب بن عجرہ رضی اللہ عنہ سے روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف لائے اور فرمایا اس وقت ہم 7 آدمی تھے، 4 ہم میں سے موالی غلام تھے اور 3 عربی تھے۔ ہم اپنی پشتوں کو دیواریں مسجد نبی سے لگائے بیٹھے تھے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا یہاں کس لیے بیٹھے ہو؟ ہم نے عرض کیا ہم نماز کا انتظار کر رہے ہیں، ہاں نماز کا انتظار کر رہے ہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے تھوڑی دیر کے لیے خاموشی اختیار فرمائی اور پھر توجہ فرمائی، فرمایا جانتے ہو تمہارا رب کریم کیا ارشاد فرماتا ہے؟ ہم نے عرض کیا نہیں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بے شک تمہارا رب فرماتا ہے جس نے وقت پر نماز پڑھی اس کی حفاظت کی اور اس کے حق کی تخفیف کرتے ہوئے اس کو ضائع نہ کیا، اس کے لیے میرے ذمہ کرم پر وعدہ ہے کہ اس کو جنت میں داخل کروں گا، اور جس نے اسے وقت پر نہ پڑھا اس کی حفاظت کی، نہ پڑھا اور نہ اس کی حفاظت کی اور اس کے حق کی تخفیف کرتے ہوئے فرمایا اسے ضائع کر دیا، اس کے لیے مجھ پر کوئی وعدہ نہیں ہے، چاہوں تو اسے عذاب دوں، چاہوں تو اسے بخش دوں۔ میرے مسلمان بھائیو توجہ فرماؤ، فرمایا فلا عہد له علی ان شئت عذبته وان شئت غفرت۔ فرمایا اللہ رب العزت نے فرمایا میں چاہواں تے انہوں بخش دیواں، چاہواں تے انہوں بخش دیواں، جیڑا وقت تے نہیں پڑھدا تے جیڑا پڑھدا ہی نہیں او تے ذرا فکر کرن مسلمان۔ میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام تشریف لائے کے آئے، صحابی رضی اللہ نے فرمایا اسی اس وقت 7 بندے موجود سی، 4 فرمایا موالی غلام سی، 3 عربی شخص سی، اسی دیوار مسجد نبوی شریف دے نال ٹیک لگا کے فرمایا بیٹھے سی۔ فرمایا آقا علیہ السلام تشریف لے کے آئے، فرمایا عرض فرمایا تسی کس شے دا انتظار کر رہے ہو؟ فرمایا کس شے دا انتظار کر رہے ہو؟ فرمایا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تھوڑی دیر لئی خاموش ہو گیا، آقا علیہ السلام نے خاموشی اختیار فرمائی اور پھر ساڈی طرف توجہ فرمائی، فرمایا تسی جان دے ہو تہاڈا رب کریم ارشاد فرماندا ہے، فرمایا اسی عرض کیتا نہیں جاننے آئے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بے شک تہاڈا رب فرماندا ہے جس بندے نے وقت تے نماز پڑھی اس دی حفاظت کیتی، فرمایا اس دی حفاظت کیتی، انہوں ضائع نہ کیتا، میرے ذمہ کرم تے وعدہ ہے عہد ہے میں انہوں جنت دے وچ داخل کراں گا۔ فرمایا بحقیہا ولہو علیہ احد ان ادخل ان فرمایا ان ادخلہ الجنت، فرمایا ومن لم یصلیہا لوقتہا۔ فرمایا میرے مسلمان بھائیو نبی کریم علیہ السلام نے فرمایا جیڑا بندہ وقت تے نماز پڑھے گا، وقت تے نماز پڑھے گا، فرمایا ضائع نہیں کرے گا، فرمایا ضائع نہیں کرے گا، ضائع نہیں کرے گا، فرمایا حفاظت کرے گا، فرمایا ضائع نہیں کرے گا، فرمایا میرے لیے ذمہ کرم وعدہ ہے، اللہ تعالیٰ فرمان ہے کہ میں اس نو جنت وچ داخل کراں گا۔ پھر آقا علیہ السلام نے فرمایا اللہ رب العزت فرماندا ہے جس بندے نے وقت تے نماز نہ پڑھی، فرمایا اس دی حفاظت نہ کیتی، فرمایا انہوں ضائع کر دیتا، فرمایا ضائع کر دیتا، فرمایا اس کے لیے مجھ پر کوئی وعدہ نہیں، اس دے واسطے میرے کول کوئی وعدہ نہیں، میں چاہواں تے انہوں عذاب دے دیواں، میں چاہواں تے انہوں بخش دیواں۔ توجہ فرماؤ اگلی روایت دے اندر فرمایا یہ روایت طبرانی شریف دے اندر ترغیب و ترہیب دے اندر موجود ہے۔ میرے مسلمان بھائیو انٹرنیٹ اور یوٹیوب پر سننے والے حضرات بھی توجہ فرمائیں، جڑے فضول قسم دے پروگرام دیکھتے گانے سن کے وقت گزار دینے، بے حیائی دے پروگرام دیکھ کے وقت گزار دینے، قبر دے اندر عذاب گرفتار ہو گئے تے پھر کی کرو گے؟ فرمایا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ سے روایت ہے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کرام رضی اللہ عنہ کے پاس تشریف لائے، فرمایا تشریف لائے
ہے۔ فرمایا تسی جان دے ہو؟ فرمایا کیا تمہارا رب کریم فرماتا ہے؟ فرمایا تم جانتے ہو تمہارا رب کریم کیا فرماتا ہے؟ صحابہ کرام رضی اللہ عنہ نے عرض کیا اللہ اور اس کا رسول زیادہ علم والے نے۔ فرمایا آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے 3 دفعہ فرمایا، پھر فرمایا تمہارا رب کریم فرماتا ہے مجھے اپنی عزت و جلال کی قسم جو نماز کو اس کے وقت پر پڑھے گا اسے جنت میں داخل کروں گا، جو اسے وقت پر نہ پڑھے گا اگر چاہوں تو اس پر رحم کروں، چاہوں تو عذاب دوں۔ میرے مسلمان بھائیو توجہ فرماؤ، فرمایا قال اسلام نے لوقتہا الا ادخلتہ الجنت ومن صلاها بغیر وقتہا ان شئت رحمتہ وان شئت عذبت۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، جڑے پڑھتے ہی نہیں او تے توجہ کرو، انہوں نے کنا وڈا عذاب ہوئے گا۔ فرمایا جڑے وقت تے فرمایا نماز پڑھتے نے مینوں عزت تے جلال دی قسم میں انہوں نے جنت وچ داخل کراں گا، جنت وچ داخل کر دیاں گا، اور جڑا وقت تے نہ پڑھے چاہواں تے میں انہوں بخش دیواں، فرمایا چاہواں تے میں انہوں عذاب کر دیواں، ہاں میں چاہواں تے انہوں بخش دیواں، چاہواں تے میں انہوں عذاب کر دیواں۔ میرے مسلمان بھائیو مرد خواتین حضرات نوجوانوں بچوں جڑے مسلمان بھائی نماز پڑھتے نہیں وہ سوچیں انہوں نے کی عذاب ہوئے گا، جڑے وقت تے نہیں پڑھتے فرمایا میں انہوں نے چاہواں تے بخش دیواں، فرمایا چاہواں تے بخش دیواں، چاہواں تے میں عذاب دیواں۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، اے بھی طبرانی شریف تے ترغیب و ترہیب دی روایت ہے، میں جڑی تاڈے سامنے پیش کر رہا ہوں انس بن مالک رضی اللہ عنہ سے روایت ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جس نے نمازیں وقت پر پڑھی ان کے لیے خوب اچھی طرح وضو کیا اور ان کے قیام اور رکوع سجود خشوع کو پورا کیا ادا کیا تو اس کی نماز سفید روشنی کی حالت میں فرمایا بارگاہ کی طرف نکلتی ہے، اللہ کی بارگاہ میں نکلتی ہے اور کہتی ہے اللہ تیری حفاظت کرے جس طرح تو نے میری حفاظت کی۔ اور جس نے نمازوں میں پابندی کے وقت کو فرمایا دھیان سے رکھا اور ان کے لیے وضو اچھی طرح کیا، نہ ان کے قیام اور رکوع کو سجود کو پوری طرح ادا کیا تو اس کی نماز سیاہ طریقی کی صورت میں نکلتی ہے، کہتی ہے اللہ تجھے ضائع کرے جس طرح تو نے مجھے ضائع کیا۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، کچھ ایسے علاقے نے جتھے مسجداں دے اندر اماماں دی خدمت بھی نہیں کیتی جاندی، گلے شکوے کیتے جاندے نے تے نماز بھی نہیں آندی ہوندی تے کلمہ بھی نہیں آندا، او لوگ ذرا توجہ کرن، بڑے بڑے پیراں دے لوگ مرید بھی ہوندے نے تے نماز نہیں سکھدے، حج زکات کلمہ نماز روزہ حج زکات تے قرآن بھی نہیں سکھدے تے مسجداں دے اماماں دے خلاف گل کردے نے، نبی پاک دا حکم ہے امام دی پیروی کرو۔ میرے مسلمان بھائیو فرمایا نبی کریم علیہ السلام تشریف لے کے آئے، فرمایا جس بندے نے وضو کیتا قیام کیتا فرمایا سجدہ کیتا رکوع کیتا اچھے طریقے نال نماز پڑھی روشنی دی حالت چلا دی بارگاہ دی طرف جاندی ہے اور کہندی اللہ تیری حفاظت کرے جس طرح تو میری حفاظت کیتی سی، ہاں میری حفاظت کیتی سی۔ فرمایا اللہ تیری حفاظت کرے جیڑا بندہ پابندی نہیں کرتا، سجدے رکوع پورے نہیں کرتا، قیام صحیح نہیں کرتا، رکوع صحیح نہیں کرتا، اتحیات وغیرہ سب کچھ صحیح طریقے نال نہیں ادا کرتا، اس دی نماز انیرے وچ جاندی ہے، تاریکی دی صورت وچ نکلدی ہے، کہندی ہے جس طرح تو مینوں ضائع کر دیتا ہے اللہ تینوں ہی ضائع کر دے وے۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ کرو، اسی طرح نبی پاک علیہ السلام نے فرمایا فی الاسلام لمن لا صلاة صلاة لہ ولا صلاة لمن لا وضو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ سے روایت ہے، مجمع زوائد دی روایت ہے، آقا علیہ السلام نے فرمایا بے شک فرمایا بے نماز کا اسلام میں کوئی حصہ نہیں اور وضو کے بغیر نماز نہیں۔ میرے مسلمان بھائیو توجہ دے نال اسی وضو ہی نہ کریے، تین واری کم از کم جسم دے اعضاء نوں دھونا چاہیے، کوئی حصہ خشک نہیں ہونا چاہیے۔ وضو دے جڑے 4 فرض نے، چہرہ دھونا، مسا کرنا، کونیاں ارکاں تک، بازو دھونا، گٹیاں ٹکنیاں تک، پیر دھونا، اے فرض نے۔ انہاں وچوں کوئی بھی حصہ خشک رہ گیا تے وضو نہیں ہوندا، سانوں انہاں گلاں دا پتہ ہی نہیں ہوندا تے اسی علماء اسلام دے خلاف گلاں کرنے ہیں، اماماں دے خلاف گلاں کرنے ہیں۔ ذرا سوچو تو صحیح، جڑے نماز نہیں پڑھتے فرمایا بے نماز کا اسلام میں کوئی حصہ نہیں، جڑے ڈھول تماشے والے پیر جگہ جگہ تے
ਨੱਚਦੇ ਫਿਰਦੇ ਖੁਸਰਿਆਂ ਨੂੰ ਨਚਾਉਂਦੇ ਨੇ, ਨਾਲ ਜੋਗੀ ਬਣੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਇਹ ਤਵੱਜਾ ਕਰਨ, ਨਮਾਜ਼ ਦੇ ਵਕਤ ਅਜ਼ਾਨ ਆਵੇ ਤੇ ਹਾਜ਼ਰ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਫਰਮਾਇਆ ਬੇਨਮਾਜ਼ ਦਾ ਇਸਲਾਮ ਦੇ ਵਿੱਚ ਕੋਈ ਹਿੱਸਾ ਨਹੀਂ, ਤੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦਾ ਵਜ਼ੂ ਸਹੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀ, ਨਮਾਜ਼ ਵੀ ਸਹੀ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਮੁਸਲਮਾਨ ਭਾਈਓ ਤਵੱਜਾ ਕਰੋ, ਅਸੀਂ ਕਿੰਨਾ ਹੈ ਕਿਲਮੇ दीन हासिल करने आए, नेक लोगों की फरमाया बदगोइयां करने आए। मेरे मुसलमान भाई जरा तवज्जो फरमाओ। हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला की रिवायत है, काफ़ी किताबों के अंदर मौजूद है। आका इस्लाम ने फरमाया उस जात की कसम जिसके कब्ज़ा कुदरत में मेरी जान है, मैंने इरादा कर लिया लकड़ियाँ जमा कराऊँ, फिर नमाज के लिए अज़ान दिलवाऊँ और नमाज पढ़ाने के लिए किसी और दूसरे को मुकर्रर करूँ, फिर उन लोगों के पास जाऊँ, वो 5 जमात हाजिर नहीं होते और उनके सामने उनके घरों को जला डालूं। मेरे मुसलमान भाइयों, नबी पाक अलैहिस्सलाम रहमतुल लिल आलमीन ने लेकिन नमाज दे मामले सख्ती फरमाइए। जिस तरह किसी ने किसी का कर्जा देना हो उस दे बारे च सख्ती फरमाइए। मेरे मुसलमान भाइयों तवज्जो कराओ। फरमाया एक बंदे नूं हुक्म देवां लकड़ियां जमा कीतियां जान ते जेड़े अजान सुनदे नमाज दे वास्ते नहीं आंदे, मैं एक बंदे नूं मुकर्रर करां वो नमाज पढ़ावे ते मैं उन्हां दे घरां साड़ देवां। दूसरी रिवायत दे अंदर आंदा है कि इस वास्ते फरमाया थोड़ा जिहा फरमाया लिहाज फरमा दिता, बच्चे ते औरतां घरां दे विच मौजूद होंदे ने, ओह लोग तवज्जो नाल सुन लेन जेड़े मस्जिद दे विच नमाज दे वास्ते नहीं आंदे। हजरत अब्दुल्ला बिन मसऊद रज़ी अल्लाह ताला अन्हु दी रिवायत है, जरा तवज्जो फरमाओ। फरमाया कि जिसके लिए ये बात वैसे मुसर्रत हो, खुशी हो कि कल जब वो अल्लाह ताला के पास हाजिर हो तो मुसलमान हो तो उसे चाहिए कि नमाज़ों की हिफाजत करे। जब उसे उनकी तरफ बुलाया जाए, क्योंकि अल्लाह ताला ने तुम्हारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को हिदायत बनाकर भेजा है और खुसूसी तरीके मुकर्रर फरमाए, और नमाज की हिफाजत बीनी तरीकों में से है। अगर तुमने जमात से बिछड़ कर जाने वाली फरमाया बिछड़ कर जाने वाले की तरह अपने घरों में नमाज पढ़नी शुरू कर दी तो याद रखो कि ये तुम्हारे नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत का तर्क है। अगर तुम अपने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को सुन्नत को छोड़ बैठोगे तो फरमाया गुमराह हो जाओगे। हमने तो ये देखा है कि खुला मुनाफिक ही है जमात से जो बिछड़ता है। ना तो आदमी दो आदमियों के सारे घसीटते पांव लाया जाता और सफ़े में शामिल कर दिया जाता। और फरमाया मुस्लिम में एक रिवायत में अल्फाज कुछ यूं है, अल्लाह ताला ने हिदायत के जो रास्ते मुझे बताए हैं उनमें एक ये कि मस्जिद में अजान दी जाती हो तो वहाँ कर नमाज पढ़ो, यानी जमात से। मेरे मुसलमान भाइयों जरा तवज्जो करो। हजरत अब्दुल्ला बिन मसऊद रज़ी अल्लाह अन्हु नबी पाक अलैहिस्सलाम दे मुफ्ती साहबी ने फरमाया खुशी दी गल है वो बंदा हाजिर होवे, मुसलमान हो ते हाजिर होवे, नमाज दी हिफाजत करे, क्योंकि नमाज दी तरफ बुलाया जाता है। नबी पाक अलैहिस्सलाम नूं अल्लाह ताला ने हिदायत दे के भेजा और मुख्तलिफ तरीके फरमाया मुकर्रर फरमाए ने नमाज दे। फरमाया जिस वेले आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे साहबी ने फरमाया जिस वेले तुसी जमात तो अलहदा हो जाओगे, अपने घरां दे विच नमाज पढ़न लग जाओगे, जेड़े बड़े बड़े मुत्ती ते मुत्तकी ते परहेजगार बनदे ने इमामां दा मुकाबला करदे ने ते इमामां नूं नजायज़ मस्जिदां चों कढांदे ने ते नमाज भी नहीं पढ़दे, ना पहला कलमा ते ना बिस्मिल्लाह आंदी है, ना कुरान पढ़ना आंदा। जरा गौर करो, अपने आप को बड़ा आला साबित करते हैं ते पढ़ना पहला भी कलमा नहीं आंदा। फरमाया जेड़े घरां नमाज पढ़ना शुरू कर देंदे ने, याद रखो ताडे नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत है। अगर नबी पाक अलैहिस्सलाम दी सुन्नत तुसी छड़ दोगे ते गुमराह हो जाओगे। हुण मुसलमानां दा हाल वेखो, दाढ़ी साफ, दाढ़ी भी नहीं रखते, नमाज भी नहीं पढ़ते, ना फर्ज वाजिब सुन्नत का ध्यान रखते हैं, गुमराही की तरफ जा रहे हैं। अल्लाह सारिਆਂ ਨੂੰ नेकी की तरफ ले आवे। फरमाया देखिया कि खुला मुनाफिक है जिहड़ा जमात नाल नमाज नहीं पढ़ता। मेरे मुसलमान भाइयों फरमाया दूसरी रिवायत के अंदर फरमाया मुस्लिम शरीफ की रिवायत है, फरमाया आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सुननल हुदा व इन्ना मिन सुननिल हुदा हुदा सलाता फिल मस्जिदिल लज़ी युअज़्ज़नु लहू युअज़्ज़नु फी। फरमाया आका सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने हिदायत के रास्ते मुकर्रर फरमाए ने। फरमाया मैनू बयान फरमाए ने, मैनू दस दिते ने, हिदायत मैनू दे दी है। एक के जिस वेले मस्जिद दे अंदर अजान दी जावे
فرمایا ہوا کہ بندہ جماعت دے نال نماز پڑھے، جماعت نال نماز پڑھے نہیں، فرمایا گھر دے وچ ہی پڑھ لے، اپنے آپ نو اعلیٰ سمجھے۔ میرے مسلمان بھائیو، ابو داؤد شریف دی روایت ہے، توجہ فرماؤ، ابو درداء رضی اللہ عنہ سے روایت ہے، فرمایا آقا علیہ السلام سے سنا ہے کسی آبادی یا ویرانے میں 3 مسلمان ہو، وہ با جماعت نماز نہ پڑھیں تو فرمایا ان پر شیطان حاوی ہو جاتا ہے، اس لیے تم پر جماعت کا اہتمام لازم ہے اور ضروری ہے، کیونکہ ریوڑ سے بچھڑی ہوئی بکری فرمایا بھیڑیا کھا جاتا ہے۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، آقا علیہ السلام نے کیا ارشاد فرمایا؟ آقا علیہ السلام نے ارشاد فرمایا علیہم الشیطان فعلیکم بالجماعت فانما یاکل الذئب من الغنم القاسیات۔ فرمایا آقا علیہ السلام نے فرمایا کسی آبادی تے ویرانے دے اندر 3 شخص ہوئن، او با جماعت نماز نہ پڑھن تے اتھے شیطان دا قبضہ ہو جاندا ہے، فرمایا جماعت دا اہتمام کرو، لازمی فرمایا ضرور کرو۔ جیڑی بکری ریوڑ دے نالوں ایڑ دے نالوں بھیڈاں دے نالوں بھی چھڑ جاندی ہے، علیحدہ ہو جاندی ہے، انہوں بھیڑیا کھا جاندا ہے۔ میرے مسلمان بھائیو ساڈے گھراں دے اندر کتنا شیطان دا قبضہ ہے، گانے باجے تبلے فلماں ڈرامے ڈھول تماشے نچن کودن بے حیائی دے پروگرام بے حیائی والے کھیل تماشے کرکٹ طرح طرح دے جنابے والا فٹ بال ہاکی وغیرہ اور ٹیبل ٹینس گیماں تے بچے لگے ہوئے نے، وڈے بھی گیماں کھیڈدے نے، تے اے شیطان دا قبضہ ہے گا جے شیطان دے قبضے تو نکلنا چاہتے ہو، جھوٹ غیبت تکبر غرور حسد چغلی وغیرہ کھیل تماشے باطل نے، گانے انہاں دی کمائی حرام ہے، اس دے واسطے مکمل ایک بیان میں پیش کیتا ہے، کتے لڑانا ڈھول اور گانا، اس دے متعلق میں بیان مکمل نیٹ دے اندر قمر زمان بیانات چینل دے اندر بھیجیا ہے، سن کے ویکھو جڑے بڑے غور نال گانے سنتے نے پھڑکدے نے شیطان نو راضی کردے نے۔ میرے مسلمان بھائیو فرمایا جس آبادی دے اندر اذان ہوئے تے 3 بندے بھی ہوئے نماز نہ پڑھن شیطان دا قبضہ ہو جاندا ہے۔ اج اسی شیطان نو اپنے گھراں تے قابض کرایا ہویا ہے، اس نو اگر دوڑانا جے پابندی نال نماز پڑھو، مسجد وچ حاضر ہویا کرو۔ فرمایا حضرت ابن ابی کعب رضی اللہ عنہ سے روایت امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی دی روایت ہے، پہلی روایت ابو داؤد اور ریاض الصالحین دی ہے۔ میرے مسلمان بھائیو امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی ابو داؤد شریف دی روایت ہے، حضرت ابن ابی کعب رضی اللہ عنہ سے روایت ہے، ایک دن نبی پاک علیہ السلام نے ہمیں نماز فجر پڑھائی، فرمایا کیا فلاں شخص ہے؟ لوگوں نے عرض کیا نہیں، فرمایا پھر فلاں شخص ہے؟ نبی پاک علیہ السلام نے نماز پڑھائی، پوچھا فلانا بندہ ہے فلانا بندہ ہے؟ عرض کیا گیا نہیں، آقا علیہ السلام نے فرمایا بے شک یہ دونوں نمازیں عشاء اور فجر منافقوں پر بہت بوجھالے بھاری ہے، اگر تم جان لو ان نمازوں یعنی فجر اور عشاء میں مسجد میں با جماعت نماز پڑھنے کا کیا ثواب ہے تو تم ضرور انہیں جماعت ادا کرنے میں مسجد میں پہنچو، اگر تمہیں گھٹنوں کے بل چل کر آنا پڑے۔ میرے مسلمان بھائیو نبی پاک علیہ السلام نے فرمایا فجر تے عشاء دی نماز منافقاں تے بڑی باری ہے، کیونکہ منافق نہ ادھر دا نہ ادھر دا، کچھ لوگ گانے بھی سنتے ہیں، فلماں بھی دیکھتے ہیں، ڈرامے بھی، گناہ بھی، زنا بھی، شراب بھی، سود دا بھی کاروبار کرتے ہیں، چوریاں ڈکیٹیاں بھی کرتے ہیں۔ اللہ نو راضی کر لو اور اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نو راضی کر لو، ایک پاسا لو، شیطان نو راضی نہ کرو، رب تے رحمان نو راضی کرو۔ فرمایا نہ بندیاں نو پتہ لگ جاندا ثواب کی ہے تے اے فرمایا گھٹنیاں دے بال چل کے مسجد وچ حاضر ہو جاندے۔ میرے مسلمان بھائیو ابو درداء رضی اللہ تعالیٰ دی روایت ہے، فرمایا طبرانی دے اندر روایت ہے، فرمایا حدیث بیان فرمائی جو میں نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سے سنی ہے، فرمایا اللہ تعالیٰ کی اس طرح عبادت کرو گویا وہ تمہیں دیکھ رہا ہے، اگر یہ کیفیت میسر ہوگی تو یقین کے ساتھ عبادت کرو وہ تجھے دیکھ رہا ہے، اور اپنے آپ کو فوت شدگان مرے ہوں میں سمجھو اور شمار کرو، اور مظلوم کی بد دعا سے ڈرو، اور فوراً اس کی دعا قبول ہوگی تو کیا کرے گے، اور عشاء اور فجر کی نماز یعنی دونوں میں جماعت کے ساتھ حاضر ہو، اگر طاقت رکھتے ہو تو ضرور ان میں حاضر ہو، اگر
اگرچہ گھٹنوں کے بالا نہ پڑے۔ میرے مسلمان بھائیو، آقا علیہ السلام نے فرمایا یشہد صلاتین العشاء وصبح ولو حبا فلیفعل۔ فرمایا آقا علیہ السلام نے اگر تسی ہمت رکھ دے ہو، طاقت رکھ دے ہو تے فرمایا تسی حاضر ہو فجر تے عشاء دی نماز دے، اگر تانوں گوڈیاں دے بل گھٹنیاں دے بل بھی چل کے آنا پائے جائے تے فرمایا آقا علیہ السلام نے اس طرح عبادت کرو، اللہ تانوں دیکھ رہا ہے، اللہ سانوں گناہاں تو توبہ کرن دی توفیق عطا فرمایا۔ جس ویلے بندہ گناہ کرے بندے دے دل وچ آ جاوے مینوں اللہ ویکھ رہا ہے، مینوں اللہ ویکھ رہا ہے، مینوں اللہ ویکھ رہا ہے، فرمایا اپنے آپ نوں مریا شامل کرو تے مظلوم دی بد دعا تو بچو، کسی تے ظلم و ستم نہ کرو۔ حضرت ابو امامہ رضی اللہ عنہ سے روایت ہے، ترغیب و ترہیب اور طبرانی دے اندر ہے، حضرت آقا علیہ السلام نے فرمایا جس شخص نے نماز عشاء با جماعت ادا کی اس نے شب قدر کو پا لیا۔ اور فاروق اعظم رضی اللہ تعالیٰ سے ہے، فرمایا ترغیب و ترہیب، اور فرمایا امام مالک نے اپنی کتاب کے اندر روایت فرمایا ہے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ جناب سلیمان ابن قسامہ رضی اللہ تعالیٰ ملے اور فرمایا عمر رضی اللہ بازار کی طرف گئے، جبکہ سلیمان کا مکان بازار مسجد نبی کے قریب تھا۔ آپ کی ملاقات حضرت شفاء سے ہوئی، فرمایا جس ویلے آپ دی والدہ نے نال ملاقات ہوئی، فرمایا کہ سلیمان کی والدہ ہیں، فرمایا ان سے پوچھا کیا وجہ ہے؟ میں نے سلیمان کو نماز فجر میں نہیں دیکھا۔ انہوں نے فرمایا وہ ساری رات نماز پڑھتا رہے، اب آنکھ لگ گئی ہے۔ حضرت عمر رضی اللہ عنہ نے فرمایا فجر کی جماعت میں شامل ہونا ساری رات کے قیام سے مجھے زیادہ پسند ہے۔ ساری رات عبادت بندہ کرتا رہے، فجر دی نماز رہ جاوے تے عمر رضی اللہ عنہ نے فرمایا او ساری رات دی عبادت تو مینوں فجر دی نماز پسند ہے، تے جڑے لوگ ساری رات میلاداں کردے نے، بڑے صدقے خیرات کر دیں تے نماز نہیں پڑھتے، ذرا غور کرو کس طرح تواڈے عمل دی قبولیت ہوئے گی۔ آقا علیہ السلام نے فرمایا جڑے لوگ گھراں دے اندر نماز پڑھ لیندے نے، جو لوگ گھروں میں نماز پڑھتے ہیں، ذرا توجہ فرمائے، ابن ماجہ ترغیب و ترہیب دے اندر روایت ہے۔ میرے مسلمان بھائیو ذرا توجہ فرماؤ، ان ابن عباس رضی اللہ عنہما ان النبی صلی اللہ علیہ وسلم قال من سمع النداء فلم یجب فلا صلاۃ له الا من عذر۔ فرمایا آقا علیہ السلام نے جس نے اذان سنی پھر جماعت میں آیا اس کی نماز نہیں، ہاں مگر کسی عذر کی وجہ سے، یعنی بیماری یا خوف یا کسی مجبوری کے باعث نہ آیا، اس کے وعید اس میں شامل نہیں ہے۔ میرے مسلمان بھائیو آقا علیہ السلام دا فرمان ہے جڑے گھراں دے وچ نماز پڑھ لیندے نے، جو گھروں میں نماز پڑھتے ہیں اپنے آپ کو بڑا معزز اعلیٰ سمجھتے ہیں، بیماریوں کے ڈر سے گھروں میں نماز پڑھ لیتے ہیں، رب سے نہیں ڈرتے۔ توجہ فرماؤ، قال من سمع النداء فلم یجب فلا صلاۃ له۔ فرمایا آقا علیہ السلام نے جس بندے نے اذان سنی اور نماز گھر دے وچ پڑھ لی، فرمایا فلا صلاۃ له، اس دی کوئی نماز نہیں، کوئی نماز نہیں، کوئی نماز نہیں۔ جیڑا بندہ گھر وچ نماز پڑھدا ہے، کوئی مسجد دے اماماں نال بغض تے عداوت دی وجہ نال نہیں آندے تے آندا پہلا کلمہ ہی نہیں ہوندا، نماز بھی نہیں آندی۔ میرے مسلمان بھائیو توجہ فرماؤ، فرمایا فلا صلاۃ له۔ آقا علیہ السلام دا فرمان ہے، کسے عالم دین دا فرمان نہیں جے، کسے فرقے دی گل نہیں جے۔ میرے مسلمان بھائیو فرمایا جیڑا بندہ اذان سنے اور جماعت میں نہ آئے اس کی نماز نہیں، ہاں کوئی عذر ہو، بیماری خوف ہو، مثلا طوفان آندھی بہت بارش ہو گئی ہے یا بیمار ہے چل نہیں سکتا، پھر نماز فرمایا گھر میں پڑھ لے تو کوئی مطلب ہے، مسئلہ نہیں، کوئی عذر نہ ہو۔ آخری دور ویتے سماعت فرمائیں، امام احمد بن حنبل اور طبرانی شریف کے اندر ہے، فرمایا آقا علیہ السلام نے فرمایا یہ سراسر زیادتی انکار منافقت ہے اس شخص کی جس نے اللہ کے منادی مؤذن کو سنا کہ نماز کے لیے بلاتا ہے اور نماز با جماعت کے لیے نہیں آتا۔ فرمایا آقا علیہ السلام نے کیا ارشاد فرمایا، من سمع منادی اللہ ینادی الی الصلاۃ فلا یجب۔ فرمایا آقا علیہ السلام نے سراسر زیادتی منافقت ہے، یہ دوگلی پالیسی ہے۔ فرمایا دوگلی پالیسی ہے، دوگلا کام ہے، نہ ادھر دا ادھر دا منافقاں والا کام ہے۔ جس ویلے اللہ دی طرف مقرر ہے مؤذن، وہ کہہ رہے حی علی الصلاۃ حی علی الفلاح، تے نماز نہیں پڑھتا ہے بندہ منافق ہے۔ فرمایا نماز دے واسطے
بلایا جاتا ہے تے با جماعت حاضر نہ ہوئے وہ بندہ منافق بھی ہے تے اپنے آپ تے زیادتی بھی کرتا ہے۔ آخری روایت فرمایا ترمذی شریف دے اندر ہے انس بن مالک رضی اللہ عنہ سے روایت ہے جو شخص 40 دن خلوص نیت سے اللہ تعالیٰ کے لیے اس طرح با جماعت نماز پڑھے تکبیر اولا فوت نہ ہو تو اس کے لیے 2 فرمایا جہنم سے آزادیاں لکھ دی جاتی ہیں، ایک دوزخ سے، دوسری نفاق سے برت یعنی آزادی۔ میرے مسلمان بھائیو فرمایا آقا علیہ السلام نے جڑا 40 دن اچھی نیت سے خلوص کے ساتھ نماز پڑھے دوزخ سے اس کے لیے آزادی لکھ دی جاتی ہے اور نفاق سے آزادی لکھ جاتی ہے۔ میرے مسلمان بھائیو توجہ کرو، جیڑا بندہ دوزخ تو آزادی چاہتا ہے وہ ہر طرح دے گناہ تو توبہ کرے تے سچی توبہ کرے، 5 وقت دی نماز پڑھنا شروع کر دے تے جڑے گانیاں تے فلماں والے چینل نو سبسکرائب کر دے انہاں نو سبسکرائب کرنا چھڑ دیو، ہاں اسی مدد کر دیو۔ اللہ رب العزت دعا ہے کہ اللہ مینوں تے تانوں اس تے عمل کرن دی توفیق عطا فرمائیے۔ قمر زمان بیانات چینل سبسکرائب کیجئے اور بیان شیئر کیجئے، لائک کیجئے تاکہ دوسرے لوگوں کو بھی فائدہ ہو آقا علیہ السلام کے فرامین سے۔